اسی تے جناب پھب سج کے آنا ہے باہر آنا ہے اسی سینمیاں سے آنا ہے اسی ٹی ویاں تے آنا ہے اسی سوشل میڈیا تے آنا ہے اساں ٹک ٹاک تے آنا ہے اساں فیس بک تے آنا ہے اساں مارننگ شوہاں سے آنا ہے اسی نیوزاں سے آنا ہے اساں اپنی زینت نو ظاہر کرنا ہے ہائے ہائے ادھر قرآن آمد ہے اور تو اپنے آپنوں پردے چے رکھو نا توجہ فرمانا میں تینوں ادھر لے کے چلا اے آمدیاں نے جناب اسی کو گندیاں ماں بردہ تے دل دا ہوندے نا پردہ تے دلوں ہویا کر دے جسم دا کی پڑھ دے ایدم اپنے چہرے دا کی پڑھ دے میں تینوں لے چلا حضرت خاتون جنت سیدۃ النساء اہل جنہ حضرت زہرا حضرت حسن و حسین دی امی جان کو لے چلا حضرت مولا علی شیر خدا دی بیوی کو لے چلا حضرت میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ وال لے چلانا کتے سیدہ فاطمہ دا آیا ویگ لے بی بیو اور تو موت بہنوں آؤ نا اپنا آئیڈیل بنا لو حضرت فاطمہ نو بنا لو حضرت امی عائشہ نو بنا لو حضرت ماں خدیجہ نو بنا لو حضرت رقیہ نو بنا لو حضرت ام کلثوم نو بنا لو حضرت زینب نو بنا لو نبی پاک دیاں بیٹیاں نو بنا لو حضرت حفصہ نو بنا لو حضرت ام سلمہ نو بنا لو حضرت ماریہ گپتیاں نو بنا لو انہاں صحابیات نو اپنا آئیڈیل بنا لو نہ بنانا ایس لانٹی تے شیطانہ دی ماں ماروی سرمد نو اپنا آئیڈیل نہ بنانا تباہ ہو جاؤ گیاں ایتے تباہ ہو یا نے کتے اپنا ایمان نہ گوا لینا توجہ رکھنا جناب اے آمدیاں نے اسی کیویں پردہ کریے میں تینوں اونا والے چلنا جیڑیاں پاک دامن وی سن پاک باز وی سن جنہاں دے دلانو رب نے ٹٹول کے ویکھے ہے اولئک الذین امتحن اللہ فی قلوبہم اللہ فرمایا اللہ پاک نے نہ دلانو آزما کے ویکھے ہے چیک کر کے ویکھے ہے انہاں دے دلان دے اندر حیا انہاں دے دلان دے اندر تقوی انہاں دے دلان دے اندر جناب پاکیزگی انہاں دے دلان دے اندر جناب والا پرہیزگاری اے کون لوگ نے اے نبی پاک دے نوکر نبی پاک دے صحابہ تے صحابیات نے یار پاک پاک تے جنتی لوگ نے آسمان تو آڈر آیا میرے تیرے مرشد پاک نو اللہ پاک نے فرمایا یا ایو النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایو عرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم آسمان تو نعرہ تکبیر صحابہ مصطفیٰ مولانا محمد آصف نذیر صاحب ماشاءاللہ توجہ فرمانا ذرا توجہ فرمانا غور کر دے جانا میں دسنا پیا آسمان تو آڈر آیا آسمان تو حکم آیا سونیاں اپنیاں بیٹیاں نو اپنیاں بیویاں نو مومنہ دیاں عورتاں دے ماما بہناں نو انہاں نو حکم دیو پڑھ دے دا انہاں نو حکم دیو پڑھ دے دا اور میں صدقے جاواں اے نبی پاک دی صحابیات تے انہاں نے جناب مفسرین نے لکھے ہے جدوں پردے دا آڈر آیا نا انہاں ساری رات لاگے نکے نکے ٹکڑے کپڑے آنے ٹکڑے جمع کر کے اپنے واسطے چادرہ سلائی کی دیا نے کیونکہ اللہ دا حکم آ گیا ہے اپنے آپنوں پردے چے رکھنا ہے اپنے آپنوں پردے چے ڈام کے رکھنا ہے یارو پاک دامن لوگ نے کائنات دی
دیاں پاک باز ہستیاں نے ادھر جناب پاک دامن عورتاں نے انہاں پردہ کیتا ہے پاک دامن مرداں تو پردہ کیتا ہے یار جنہاں دے دل وی پرہیزگاری والے تقوی والے او پردہ کر سکتے نے اج تم کیوں نہیں کر سکتی تینوں بیماری پیندی ہے تینوں بھیڑ پیندی ہے پردہ کرنا اپنے آپنوں پردے چ رکھنا نہیں تے یاد رکھی اس معاشرے چ نوچ لیا جائے گا اس معاشرے دی اندر تینوں جناب ردی دی ٹوکری چ سٹ دیتا جائے گا یوز کر کے استعمال کر کے مغرب تے اگے یہ چاہتا ہے مغرب تے اگے یہ چاہتا ہے کہ عورت نو مسلمانہ دیاں عورتاں نو گلیاں چ کڈیا جائے بازاراں چ کڈیا جائے چوکاں چ کڈیا جائے بے حیائی پھیلائی جائے زنا عام کیتا جائے بے شرمی نو عام کیتا جاوے ہائے ہائے پر اساں ایک کام نہیں ہون دینا اساں حیا دا درس دینا اساں پردے دا پیغام دینا تے دیندیاں ہی رہنا